اللہ فرماتا یا ایھالذین آمنوا لا تکونوا کالذین آذوا موسیٰ۔ پتھراں وچوں پانی آ ہی جاندا ہے۔ حبیب اللہ سونے نبی، میرے کریم نبی، رؤوف الرحیم نبی، موسیٰ کلیم اللہ ہو رہے، تسی ہو جے، تسی جے حبیب اللہ، او ڈنڈیاں نے پتھراں دے محتاج نے، تہاڈا جتھے جی کرے انگلاں نوں اینج کر دینا، تہاڈی قسم انگلاں تو چشمے جاری کر دیاں گا۔ تو ہو جا کملی والے دا، او تو ہو جا کملی والے دا، پھر کل خدائی تیری۔ ساڑھے واسطے سردار، ساڑھے آقا، ساڑھے مولا، لیکن ایک گل ضرور ہے، اللہ فرماتا یا ایھالذین آمنوا لا تکونوا کالذین آذوا موسیٰ۔ ایمان والےو مونے دا نہ ہو جائے جی او جی حضرت موسیٰ نوں تکلیف دتی سی، او دتی سن تکلیف ہے، او گل کردے سی خلاف، فرمایا رب نے بھی دسیا ہے انہاں ورگے نہ ہویا جے کہ جنہاں موسیٰ نوں تکلیف دتی، کیوں؟ فرمایا انہاں نے تکلیف دتی، انہاں نے چھڑ دتا، جیڑا محبوب نوں تکلیف دے رب فرماندا عدل من بعد ذالک ظلیم حرام زادہ، حد تو ود گیا محبوب دیاں گستاخیاں کرنا۔ موسیٰ کلیم اللہ پانی کر دن، توجہ ہے جی، میں تفسیر جلالین پڑھن لگیا، علامہ سیوطی رحمۃ اللہ علیہ نو آپ لکھتے ہیں تفسیر جلالین دے اندر کہ حضرت موسیٰ کلیم اللہ جو پانی پکڑ دے نا، عصا مار دے، سوٹا عصا مار دے، کھلا سی پتھر دے، آپ نے لکھا وہ پتھر بھی ایک چوڑے دے وچ مخصوص پتھر سی، ہر پتھر دے نہیں، ایک مخصوص پتھر، اس پتھر دے مار دے عصا ڈھڑکا دے وچ نکلدا پانی۔ ہن ذرا توجہ کریا جے، اے سی حضرت موسیٰ کلیم اللہ، جدوں محبوب دی واری آئی نا، اللہ نہیں فرمایا پیارے نبی تسی ایک سوٹا لے لو، تسی ایک پتھر رکھ لو، کہ پتھر تے سوٹا ماریا جی میں پانی کر دیاں گا، کائنات نوں تہاڈی نشاناں پتہ لگن گیاں۔ فرمایا پیارے نبی سونے حبیب اللہ، او کلیم اللہ سی جنہاں نوں ڈنڈے دا بھی محتاج رکھیا، جنہاں نوں پتھر دا بھی محتاج رکھیا۔ نالے لوکاں نوں پتہ ہے پتھراں وچوں چشمے نکل ہی پیندے نے، پتھراں وچوں پانی آ ہی جاندا ہے۔ حبیب اللہ سونے نبی، میرے کریم نبی، رؤوف الرحیم نبی، موسیٰ کلیم اللہ ہو رہے، تسی ہو جے، تسی جے حبیب اللہ، او ڈنڈیاں نے پتھراں دے محتاج نے، تہاڈا جتھے جی کرے انگلاں نوں اینج کر دینا، تہاڈی قسم انگلاں تو چشمے جاری کر دیاں گا۔ سمجھ آئی کہ بولو سبحان اللہ، ایسا بولیا تو پتہ کسی نوں پتہ چل جائے پرچہ ہو جائے، بولو سبحان اللہ۔ نبی دا ذکر ڈر ڈر کے نہیں کھل کے کریدا ہوندا ہے، کیوں؟ ساڈا یقین ہے آج آ کریے ذکر محمد دا، آجا کریے ذکر محمد دا، ایدے وچ بھلائی تیری، آجا کریے ذکر محمد دا، ایدے وچ بھلائی تیری، تو ہو جا کملی والے دا، او تو ہو جا کملی والے دا، پھر کل خدائی تیری۔ محبوب کا ذکر یہ تو سدا رہنا ہے۔